السلام علیکم، میں محمد سعد، تسی ویکھ رہے ہو ایتھے رکھ نیوز۔ وڈیاں خبراں لے کے حاضر ہو گئے ہاں۔ صدر عارف علوی دے خلاف آئین تروڑن دے دو مقدمے ہون گے۔ بلاول زرداری نے آکھیا، صدر عارف علوی قومی اسمبلی دا اجلاس نہ سد کے آئین تروڑ رہے نیں۔ صدر جے 29 فروری نوں قومی اسمبلی دا اجلاس بلاؤن دی اپنی ذمہ داری پوری نہیں کردے تے سپیکر قومی اسمبلی راجہ پرویز اشرف ایہہ ذمہ داری نبھاؤن گے۔ بلاول نے کہیا ہے کہ عارف علوی اتے آئین تروڑن دے دو مقدمے چلن گے، اک اسمبلی تروڑن دا اتے دوجا اسمبلی اجلاس نہ سدن دا۔ ایسے موقع اتے پاکستان مسلم لیگ ن دے آگو اسحاق ڈار وی بولے۔ اسحاق ڈار نے آکھیا کہ عارف علوی اک واری مڑ آئین تروڑنا چاہندے نیں۔ اسمبلی دے اجلاس سدن دی سمری اتے دستخط بھاویں نہ کرن، قومی اسمبلی دا اجلاس 29 فروری نوں ضرور ہووے گا۔ اسحاق ڈار نے آکھیا کہ اسمبلی دا اجلاس سدن اتے آئین وچ صاف صاف لکھیا ہویا ہے، پر صدر نے سمری اعتراض لا کے پچھاں گھل دتی۔ جیہڑے ممبراں دا نوٹیفکیشن جاری ہویا ہے، اوہ سارے ممبر سونہہ ضرور چکن گے۔ دنیا بھر وچ ساڈیاں کھچاں ماریاں جا رہیاں نیں۔ جد کہ کارجکاری وزیراعظم انوار الحق کاکڑ نے قومی اسمبلی دا اجلاس سدن دی سمری اک واری فیر صدر عارف علوی نوں گھل دتی اے کہ مڑ وچار کر کے تے دستخط کر دیو۔ صدر ولوں قومی اسمبلی دے اجلاس نہ سدن اتے پی ٹی I دے بانی عمران خان وی بولے۔ راولپنڈی دی اڈیالہ جیل وچ پترکاراں نال گل کردے ہویاں عمران خان نے کہیا کہ عارف علوی نے قومی اسمبلی دا اجلاس نہ سد کے چنگا کیتا اے، ساڈی جماعت دی جت ہوئی اے۔ اسمبلی وچ متھیاں ہوئیاں سیٹاں سانوں نہیں دتیاں جا رہیاں۔ اگے ودھدے ہویاں سابقہ وزیراعظم نے آکھیا کہ اسی I am F نوں چٹھی لکھن جا رہے ہاں۔ میں اپنی جماعت نوں کہہ دتا اے I am F نوں چٹھی لکھن دا۔ میں آپ تے جیل وچ ہاں، جیل وچ بہہ کے کجھ وی لکھ کے باہر نہیں گھل سکدا۔ اسی I am F نوں لکھاں گے کہ ایہناں نوں ٹیڈی پیسہ وی نہ دیو۔ ملک وچ سیاسی پدھر توں بنا معاشی پدھر نہیں ہو سکدا۔ عمران خان نے دعویٰ ٹھوکدے ہویاں آکھیا کہ 20 سیٹاں والے نوں ملک دا وزیراعظم بنایا جا رہیا اے۔ مکھ چون کمیشن دا ایتھے استعفیٰ ضرور بندا اے۔ این اے 15 مانسہرہ وچ ہوئیاں 2024 دیاں چوناں وچ ایس حلقے وچ نواز شریف تحریک انصاف دے حمایت یافتہ آزاد امیدوار گشتاسب خان کولوں ہار گئے سن۔ نواز شریف نے چون کمیشن وچ عرضی پائی کہ ایس حلقے وچ جھرلو پھریا اے، ایس حلقے وچ مڑ چوناں کرائیاں جان۔ چون کمیشن نے دوواں دھراں دیاں دلیلاں سن کے تے فیصلہ راکھواں رکھ لیا اے۔ پنجاب دی نویں چنی گئی مکھ وزیر مریم صفدر دا مکھ وزارت دی سونہہ چکن توں بعد اج پہلا دن سی۔ اج پہلے دن ہی بی بی مریم ولوں وڈا قدم چکیا گیا۔ بی بی مریم نواز نے صوبے وچ ہتھیاراں دے 8 لکھ لائسنس رد کر دتے۔ سرکاری ذرائع مطابق پنجاب دی مکھ وزیر ولوں 8 لکھ ہتھیاراں دے لائسنس رد کر دتے گئے نیں۔ ہتھیار صرف اوہنوں لبھے گا جیہنوں عدالت ولوں اجازت ہووے گی۔ حکومتی ذرائع مطابق پنجاب بھر دے سکھیا بورڈ، تعلیمی بورڈ وی ختم کر دتے گئے نیں۔ ہن پورے پنجاب وچ سکھیا دا صرف اکو ہی بورڈ ہووے گا، جو کہ پنجاب بورڈ سداوے گا۔ پاکستان نے انڈیا دا اک جاسوس ڈرون مار سٹیا۔ پاکستانی فوج نے ایتوار نوں کنٹرول لائن دی اتے پاکستانی ہوائی حداں دی خلاف ورزی کرن اتے اک بھارتی جاسوس ڈرون مار سٹیا۔ ریڈیو پاکستان دے مطابق پاکستانی فوج نے ایتوار اتے سوموار دی وچکارلی رات نوں 12 وج کے 55 منٹاں تے بھارتی فوج دے اک کواڈ کاپٹر نوں مار سٹیا، جیہڑا کنٹرول لائن دی جاسوسی کر رہیا سی۔ چیتا رہوے کہ 5 ورھے پہلاں 27 فروری نوں وی بھارت ولوں کیتی گئی اک یکی اوہنوں بڑی مہنگی پئی سی، جس وچ پاکستانی فوج نے بھارت دے دو جنگی جہاز مار سٹے سن اتے بھارت دی ہوائی فوج دے پائلٹ ابھی نندن نوں وی نپ لیا سی۔ ابھی نندن نوں وادھو چاہ پیا کے خیر سگالی دے جذبے نال واہگہ بارڈر راہیں چھڈ تے دتا گیا سی، پر ابھی نندن دی چاہ جگ نوں اج وی 5 ورھیاں بعد نہیں بھل رہی۔ پاکستان دی کارجکاری سرکار جاندے جاندے لوکاں دی سنگھی وی گھٹ کے جا رہی اے۔ بجلی 7 روپے یونٹ پچھوں مہنگی کر دتی گئی اے اتے تیل دے مل وچ وی وادھا کرن لئی بالکل تیار اے۔ ذرائع مطابق 1 مارچ توں پٹرول 4.5 روپے اتے ڈیزل 3 روپے مہنگا کرن لئی سرکار چھریاں تکھیاں کر رہی اے۔ ہن تک لئی اینا ہی، اسی ملاں گے فیر، اللہ راکھا ہووے جے۔